ہر نبی کو اللہ تعالیٰ نے مقام عطا کیتا ہے، کیونکہ جہاں پر موسیٰ کے قدم لگے خدا نے اس جگہ کو مقام تجلی بنا دیا۔ جہاں پر موسیٰ کے قدم لگے اس جگہ کو مقام تجلی بنا دیا۔ ابراہیم علیہ السلام کے قدم لگے اس جگہ کو مقام مصلی بنا دیا۔ صفا مروہ پہ جناب ہاجرہ کے قدم لگے اس جگہ کو مقام شعر اللہ بنا دیا۔ اور جس جگہ پر میرے نبی کے قدم لگے اسے عرش معلیٰ بنا دیا۔ اتنی شان والا نبی ہے، اتنے مقام والا نبی ہے۔ نبی پاک دے غلاموں محشر دا دن ہوئے گا، اللہ تعالیٰ تمام نبیوں کو تمام نبی اپنی امت نو لے کے کھڑے ہونگے۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے گا موسیٰ دس اپنی امت دے بارے آپ دا کیا خیال ہے، امت دے بارے کیا خیال ہے۔ تو موسیٰ علیہ السلام آکھن گے مولا جنہاں نے ساڈا احکام منیا، جنہاں نے ساڈا حکم منیا، اللہ میرے نے تے جنہاں نے گناہ کیتے مولا او تیرے نے، بولو او انہاں نال جیڑا مرضی معاملہ کر، جنہاں نے ساڈا کہنا ہی نہیں منیا، احکام نہیں منیا، حکم نہیں منیا، اللہ انہاں دے نال جو بھی سلوک کرے تیری مرضی ہے۔ اللہ جنہاں نے ساڈا کہنا منیا او میرے نے، بولو او میرے نے۔ اللہ تبارک و تعالی عیسیٰ علیہ السلام دے کول اللہ تبارک و تعالی عیسیٰ علیہ السلام تو مخاطب ہوں گے عیسیٰ بس اپنی امت دے بارے کیا خیال ہے۔ تو ایمان والے عیسیٰ علیہ السلام آکھن گے مولا جنہاں نے نیکیاں کیتیاں، اللہ جنہاں نے رج کے گناہ کیتے، یا رب کریم جنہاں نے نیکیاں کیتیاں، اللہ میرے نے جنہاں نے گناہ کیتے مولا تیری مرضی جتنی مرضی لا جا۔ 1,24,000 کماتے شندیا اللہ کریم باری باری تمام نو امت دے بارے پوچھن گے دسو انہاں دی امت نال کیا سلوک کروں، آپ دی امت نال کیا سلوک کروں۔ ایمان والو ہر نبی کہے گا یا رب کریم جنہاں نے نیکیاں کیتیاں نے یا اللہ وہ ساڈے نے، جنہاں نے گناہ کیتے اللہ انہاں نو جڑی مرضی سزا دے۔ ہر نبی ایمان والو اپنے رب کائنات دے سامنے، اپنے مالک کائنات دے سامنے، جنت دے وارث دے سامنے جس ویلے اپنا تمام معاملات رکھن گے ایمان والو اللہ تبارک و تعالیٰ پوچھ دیاں جس وقت پوچھے گا کہ دیکھو محسن کائنات کو پوچھے گا۔ انجنے ذرا جھوم کے بولو جدو اللہ تبارک و تعالیٰ پوچھن گے امام الانبیاء دے کولو، بدری الدجا دے کولو، صدری الاولیاء دے کولو، نور الہدا دے کولو، محمد مصطفیٰ دے کولو، رحمت للعالمین دے کولو پوچھے گا۔ اللہ تبارک و تعالیٰ فرمان گے اے مدینے والے تیری امت وچ تے گناہگار بڑے نے، سیاہکار بڑے نے، خطاکار بڑے نے، دس انہاں نال کی سلوک کرا۔ اللہ تبارک و تعالیٰ دے جس وقت فرمان ہوئے گا تے میرے کملی والے تے والے کھڑے ہو جا یا رسول اللہ۔ مجرم ایک پاسے نیکوکار ایک پاسے، ایمان والوں مدینے دے تاجدار ایک پاسے کھڑے ہونگے۔ میرے اور آپ نبی کریم علیہ السلام فرمان گے اللہ وعدہ ہویا ہے رحمت تیری ہوے گی، شفاعت محمد دی ہوے گی۔ اللہ جی تو رحمت دی حد کر دے میں شفاعت دی حد کرانگا۔ اللہ فرمائے گا دس سونیا پچھلے نبیاں نے آکھی آئے اللہ جنہاں نے گناہ کیتے نے اللہ تیرے نے، جنہاں نے نافرمانیاں کیتیاں اللہ تیرے نے، جنہاں نے نیکیاں کیتیاں اللہ میرے نے۔ اے سونیا موسیٰ نے آکھیا، عیسیٰ علیہ السلام نے آکھیا، یحییٰ علیہ السلام نے آکھیا، تمام نبیوں نے آکھیا ہے آپ دا اپنی امت دے بارے کی خیال ہے۔ میرے کملی والے آتمنا لگاما جھکا کے آکر گے اللہ تو خبیر بھی ہے، علیم بھی ہے، اللہ کل شیء قدیر بھی ہے، تو رحیم بھی ہے۔ اللہ تو ستر محمد کے پیار کرنے والا ہے یا ربی کریم یا سونیا میری امت وچ گناہگار بڑے نے، سیاہکار بڑے نے، یا اللہ جنہاں نے رج کے نیکیاں کیتیاں اللہ جڑے نے جنہاں نے رج کے حج کیتے نیکیاں کیتیاں اللہ سارے تیرے نے، جڑے گناہگار نے سارے میرے یا رسول اللہ۔ یا اللہ گناہگار میرے نے،
کریم یا رب کریم یا اللہ جنہاں نے نیکیاں کیتیاں ہونا سونیا تیرے نے تے گناہگار تیرے محمد مصطفیٰ دے نے اللہ کریم فرمائے گا اے سونیا تانوں اپنی امت دے نال کتنا پیار ہے میرے نبی کریم مسکرا کے آکھن گے اللہ جدے سینے دے وچ رائی دے دانے دے برابر بھی میرا پیار ہویا تیرا نبی انہوں جہنم چوک کر لے جہنم سے کر لیا میرے محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلامہ نے پوچھا آقا یا مدینے دے تاجدارا جو میدان محشر لگا ہوئے گا سونیا تسی تے پتہ نہیں کیڑے ٹولے وچ ہوں گے کہ گناہگار آپ نو لبن گے تساں کتنے ہوں گے سرکار نے فرمایا جی مینوں لبنا ہے گناہگاراں دے ٹولے وچ لگا انہاں دی شفاعت کروانا ہوگا میری شفاعت گناہگاراں واسطے خطاکاراں واسطے امید لا کے بیٹھے ہاں میں آپ کے ماڑی ہاں نسبت نو میری دیکھو میں جیدی نہ لائیاں نے لجپال بڑا سونا بولے لجپال حضور نے فرمایا میں تین جگہ تمہیں ملوں گا آقا کدھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس وقت عملہ دا ترازو تلدا ہوگا سرکار نے فرمایا نیکیاں والیاں دیا نیکیاں تلدیاں ہون گیاں پتیاں تلدیاں ہون گیاں میزان تے جب میرے غلام گھبرا جان گے نیکیاں کٹ پوے گی رسول کائنات فرمان اس وقت تیرا مدینے والا تے پہنچ جائے گا کئی عاشقاں دا عاشق لکھتے نے جڑا درود و سلام پڑھیا ہویا اور درود و سلام میزان دی تکڑی کے رکھیا جائے گا حضور دی نظر رحمت ہوگی گی تو رحمت دا پلڑا بھاری ہو جائے گا آقا پھر کتنے ملوں گے سرکار نے فرمایا جب میرا غلام پل صراط کراس کرے گا اچھی دے آپ نے فرمایا او پل صراط دا بال تو زیادہ بریک ہے تلوار کی دھار تو زیادہ تیز ہے سوئی تے کروڑ میں حصے تو زیادہ نازک اس پل صراط میرے غلاموں نے گزرنا پڑے گا جب وہ گزرن گے اگے کوئی دنیا دار نہیں رشتہ دار نہیں اگے رب صلی مسان والا آمنہ دا لال کھڑا ہوئے گا یا رسول اللہ اللہ دے نبی نے فرمایا اگے میں جیرے میرے کلمہ پڑھن والے نے درود پڑھن والے نے میری اہل بیت نال پیار کرن والے نے میری اہل بیت نال محبت کرن والے نے جڑے نمازاں پڑھن والے نے سچ بولن والے نے اپنے نبی کے دامن نال وابستہ رہن والے نے جدوں پل صراط تے قدم رکھن گے میرے غلام بجلی دی طرح پل صراط تو لگ جان گے یا رسول اللہ پل صراط تو لگ جان گے آقا آگے کتنے ملوں گے سرکار نے فرمایا جب بندہ نس کے آندا ہے دوڑ کے آندا ہے تو انہوں ساواں پھلیاں ہوندیاں تے ساواں چڑیاں ہوندیاں پانی دی طلب ہوندی ہے بولو پانی دی طلب ہوندی ہے او پانی دی طلب جڑی کرب و بلا دی وچ میرے حسین پاک دے گھرانے تے پانی بند کیتا گیا کیا انہوں نے پانی دی طلب نہیں سی طلب ہے سی آپ نے فرمایا جو عرش والا جی راضی ہے حسین راضی حسین دا بچہ بھی حسین بنیا بی بی سکینہ کو عرض کی تھی سکینہ 7 سال دی کیا زبان خشک نہیں آپ نے فرمایا جی عرش والا راضی ہے سکینہ راضی ایمان والے ہے صابرہ دا سچیاں دا خاندان جب انسان زیادہ بول لوے رو لوے زیادہ ایمان والوں تر کے آوے پانی دی طلب ہوندی ہے جب سرکار دی غلام پل صراط تو گزرن گے پانی دی طلب ہوئے گی مدینے دے تاجدار نے فرمایا پھر اگے پانی لے کے ماں نہیں باپ نہیں رشتہ دار نہیں کوئی دنیا دار نہیں پانی لے کے سامنے آمینہ دا لال کھڑا ہوا اللہ دے نبی نے فرمایا غلاماں کوزیاں وچ پانی نہیں مشکیزیاں وچ نہیں پین والے میرے غلام ہون گے پلان والے نبیاں دے امام ہون گے حضور نے فرمایا میں چلو گھر بھر کے انہاں نوں حوض کوثر تو سیراب کراں گا انہاں نوں
عقیدہ کے یقین ہے کیا یقین ہے پھر مل کے بولو آنٹی جان دی فرمائش تے پڑھائیں گے تیرے ناد کملی والیا تیرے ناد کملی والیا میں روز دیوے بال دی تیرے ناد کملی جھوم کے بولے تیرے ناد کملی والیا میں روز دیوے بال دی تیرے ناد کملی والیا میں روز دیوے بال دی ایک بار جی آؤ گھر میرے ایک بار جی آؤ گھر میرے پھر کوئی نہیں میرے لال دی ایک بار جی آؤ گھر میرے پھر کوئی نہیں میرے لال دی ایک بار جی آؤ گھر میرے پھر کوئی نہیں میرے لال دی تیرے نام تے کملی والے میں روز دی بال دی تیرے نام تے کملی والے میں روز دی مینوں منگن دا قابل کوئی نہیں مینوں منگن دا قابل کوئی نہیں مینوں منگن دا قابل کوئی نہیں مینوں منگن دا قابل اسا دل دا گھر دے گل کوئی نہیں اسا دل دا گھر دے میں منگتی تیرے در دیا میں منگتی تیرے در دیا نال نوکر تیری لال دی تیرے ناد کملی والیا میں روز دی لال دی تیرے ناد کملی والیا میں روز دی لال دی تیرے ناد کملی والیا روز دی لال دی تیرے ناد کملی والیا میں روز دی تینو رب نے سونا بنایا ہے تینو رب نے سونا بنایا ہے بڑی چاواں نال سجایا ہے بڑی چاواں نال بڑی چاواں نال سجایا ہے قیمت نہیں جگ تے کوئی بھی قیمت نہیں جگ تے کوئی تیری زلف دی کمال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی تیرے نام کملی والیا روز دی بال دی تیری ترجی آیا کا در کوئی نہیں تیری ترجی آیا در کوئی نہیں تیری گھر جی آقا گھر کوئی نہیں تیری گھر جی آقا گھر کوئی نہیں بن منگیا گیرا مل دیا بن منگیا گیرا مل دیا بن منگیا گیرا مل دیا نہیں رہتی لوڑ سوال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی تیرے نام کملی والیا میں روز دی تیرے نام کملی والیا میں روز دی آقا دا ملاد منانا ہے آقا دا ملاد گھر چاواں نال سجونا ہے گھر چاواں نال آقا دا ملاد منانا ہے گھر چاواں نال سجونا گھر چاواں نال گھر چاواں نال سجونا جن راواں دو تسی آ جاؤ جن راواں دو تسی آ جاؤ ان راوت جن میں بار دی کملی والیا میں روز دی بال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی ایک بار جی آؤ گھر میرے ایک بار جی آؤ گھر میرے پھر کوئی نہیں میرے نال دی ایک بار جی آؤ گھر میرے پھر کوئی نہیں میرے نال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی تیرے نام کملی والیا میں روز دی بال دی میں منگتی تیرے در دیا میں منگتی تیرے در دیا
کملی والے میں روز دیوے بال دی تیرے ناز کملی والے میں روز دیوے بال دی تیرے ناز کملی والے میں روز دیوے بال دی جن راما تو تسی آ جاؤ جن راما تو تسی آ جاؤ ان راما تو جگوار دی تیرے ناز کملی والے میں روز دیوے بال دی تیرے ناز کملی والے میں روز دیوے بال